آواز آندی ہے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت. کھڑیاں والیا قرآن وال تک دی زیارت کر لے. اللہ یزدانی شہید دی قبر تے کروڑا رحمت نازل فرما دے. اور میرے قائد نے گل کہنی آپ میرے وال ویکھ لے تے قرآن دی زیارت کر لے تے اپنے سینے چے ٹھنڈ پا لے قرآن وال تک کے. آج سن لے قرآن ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت. اے میرے محمد صلی اللہ علیہ وسلم کیا تسی اس ویلے موجود سو, کیا تسی اٹھے کول سو. اللہ کیڑے ویلے فرمایا اذ حضر یعقوب الموت کہ جدوں یعقوب نبی نو موت دا پیغام آ رہا تے نبی یعقوب انج لیٹیا تے کول پتر بیٹھے نے. پتر کنے نے 12. اور بولو کنے نے 12 پتر نے نبی دے انج کول بیٹھے نے تے نبی یعقوب انہاں نو آندا ما تعبدون من بعدی. او میرے او پترو مینوں ایک گل دا جواب دیو. میں دنیا تو جا رہا ہاں تے مینوں اس گل دا فکر کوئی نہیں رشتہ داراں نال کی کرو گے, برادری نال کیڑا سلوک کرو گے, اپنے عزیز و اقارب نال کیویں رہو گے. مینوں اس گل دا فکر نہیں اپنی برادری وچ کیویں رہو گے اس گل دا بھی مینوں فکر نہیں. او میری او پترو مینوں دی کو گل دی فکر ہے ما تعبدون من بعدی کہ میرے بعد تسی عبادت کدی کرو گے. عبادت کدی کرو گے. اور کھڑیاں والے آپ بول کے جواب دے کدی کر لیے. آواز نہیں آئی کدی. نبی پوچھتا ہے پترو عبادت کدی کرنی ہے تے پتر آندے نے جواب سننے والا سونے دے پانی نہ لکھن والا آندے نے کالو نعبدو الہ کا. کہو سبحان اللہ. اجے تو انو سمجھ نہیں آئی گل دی. گل کسے نتیجے تک سمجھا کے گل مقاماں گا. پتر آندے نے 12 دے 12 ہی آندے نے آندے نے کالو نعبدو الہ کا. ابا جی اسی نعبدو جمع دا سی گئے نعبدو اسی او دی عبادت کرانگے. نعبدو الہ کا جڑا تو اڈا الہ ہے وَإِلَٰهَ آبَائِكَ جڑا تو اڈے باپ دا الہ ہے. وَإِلَٰهَ آبَائِكَ ابراہیم وَإِسْمَاعِيلَ وَإِسْحَاقَ إِلَٰهًا وَاحِدًا. اے ابا جی اسی او دی عبادت کرانگے جیڑا تہاڈا الہ ہے, تہاڈے باپ دا الہ ہے, جیڑا دادے اسماعیل دا الہ ہے, جیڑا پردادے ابراہیم دا الہ ہے. او کھڑیاں والیا تیرے کولو اس کتاب دے اتارن والے رب دا واسطہ دے کے جواب لینا چاہنا. مینوں جواب دینا ہی اے نبی اسحاق دا, نبی یعقوب دا, نبی اسماعیل دا, نبی ابراہیم دا انہاں دا الہ وکھرا وکھرا سی کہ کوئی سی. جواب نہیں آیا. اور سارے دا الہ تے تہاڈا میرا الہ بھی ایک ہی ہے. آندے نے ابا جی جیڑا تہاڈا تے تہاڈے ابا جی ساڈے دادا جی اسحاق دا, ابراہیم پر دادے اسماعیل ابراہیم دا تے پھر دادے اسماعیل دا. قرآن دا الہ واحد
پتر نے انہاں پتراں وچوں ہی نا اللہ دا ایک نبی ہے جدا نام ہے جناب یوسف علیہ الصلوۃ والسلام ایک خوہ وچ گئے سٹیا کنا پراواں اور جنہ اینا ڈونگا سٹیا رب نے اونا چوک کے اتے تختہ تے بٹھا دیتا رب نے تختہ تے بٹھایا اے نبی کھوہ چو نکلیا مصر دیاں منڈیاں چے وکیا تے پھر ایک ایسا ویلا آیا نبی جیلے بھی گیا گناہگار سی سیر مارو متیرے جڈا چھٹاکی دی زبان نہ لایا جے اور نبی گناہگار سی او بی بی کیڑی پھپھے کٹنی اور زلیخا اوتری نکھتری اور نبی نو نا تیانے لا کے نبی جان بوجھ کے گیا سی چلو اے بھی نتارا کر لئیے نا قرآن کو لو پوچھ لئیے کئی بھائیے آندے نہیں سب کچھ ہی پتہ ہے سب کچھ ہی پتہ ہے ایمان نہ جواب دے وہ نبی یوسف نو پتہ سی جواب نہیں آیا جے او اینڈ تک ملہ بول کے دسو ہاں نبی یوسف نو پتہ سی اور کھڑیاں والے آجے نبی نو پتہ ہوئے تے نبی جائے تے نبی رہندہ تے لے کے چلی گئی ایک بوا بند دجا بند تیجا چوتھا پنجواں چھواں ستواں بوا بند تے اندر گئی ہے میرے وقت تکے آجے ذرا عقیدے دی گل سمجھ لے آجے کعبہ دے رب دی قسم اٹھا کے کہنا او جیدہ عقیدہ صحیح نہیں او پاہمیں لکھاں قربانیاں کرے لکھاں حج کرے او صدقے کرے خیرات کرے نفل پڑے عمرے کرے بکریاں تے بکرے کووے چھتریاں تے چھترے کووے ملکے تے ملکہ سٹے تسبیحاں تے تسبیحاں پھیرے او جیدہ عقیدہ صحیح نہیں او دا کوئی عمل رب دے دربار چے قبول ہوندا نہیں ہوندا مبصرین نے لکھے ہے ابو جال نے 60 حج کیتے کنے اے دے نالو وڈا حاجی دنیا تے کوئی نہیں آیا تے ہر سال ابو جال الحاج ابو جال حج کر کے بھی ابو جال ہی رہا کیوں انہیں رب دی توحید نو منیا سالے سمجھ آگئی جے ابو جال لالو وڈال حاج کوئی نہیں پگڑ بڑا باندھا سی ایڈا تے اللہ آندے نے اے ہر سال حاجیاں نو اونٹ ذبح کر کے کھواندا ستو کھول کے پہ آندہ مہمان نوازیاں کردہ لیکن کیجئے اولائک الذین کفروا بآیات ربہم ولقائہ فحبطت اعمالہم فلا نقیم لہم یوم القیامت وزنا اللہ فرماندے نے ایک کام تے چنگے کردہ سی کھانا کھوانا کم چنگا ہے حاجیاں دی مہمان نوازی کرنا کم چنگا ہے ستو کھول کے بیانا کم چنگا ہے لیکن اللہ کی آندے نے قیامت والے دن اسی یہ دے انہ چنگے کمہ داوی ترازو وچ کوئی حساب کرنا نہیں کرنا اللہ کی آؤں فرمایا ایدہ عقیدہ صحیح نہیں سی اے مشرک سی مشرک آندہ سی رب بھی ہے وے تے لات بھی کٹ نہیں رب بھی ہے وے عزہ بھی کٹ نہیں لات بھی رب بھی ہے وے حبل بھی کٹ نہیں رب بھی ہے وے مناف بھی کٹ نہیں اللہ فرماندے نے او جیڑا میرے نہ شرک کردہ میں او دا کوئی عمل قبول نہیں کردہ
تے گل سن لو میں دس رہا نبی یوسف گیا اندر گیا تے بی بی نے دروازے بند کر لینا تے اندر دا رب پیا کتھے کادے اتے پیا سی دا رب زمین تے او کادے تے زمین تے رب پیا تے میرے وال ویکھیا جے انہیں کی کیتا انج کر کے لے کے نا چادر او دے اتے پا دیتی کدے اتے اپنے بولو تے صحیح اپنے اور پتہ لگا اے چادراں پانیاں نبی دی سنت نہیں زلیخا دی کو گل سمجھ آ گئی جے اے چادراں زلیخا دی اولاد ہی پاندی پھر دی ہے نبیاں دی اولاد نے نہیں پائی نبیاں نے نہیں پائی انہیں اجی چادر پا دیتی تے یوسف علیہ السلام آندے نے نہیں بی بی یہ کی کیتا ہی دھیان دیئے وے یوسف گالے وے کم جو ایسا کر لگیاں تے اے میرا رب کی آندی یہ میرا تے اے میرا رب پیا زمین اتے اے دے اتے میں چادر پا دیتی ہے آج میں ہونی لوکاں دے پائے رب کتھے اور زمین دے اتے نہیں 6 فٹ تھلے بہ جا تم ہی زرداری اٹھ کھلوتا ہے ادھر نمو کر کے شلوار ٹونگن دیا نمونے کٹھے کر کے کول بہت دیں ہو تسی بھی اللہ اللہ میرے وہاں ذرا دھیان کرے آج اے 6 فٹ تھلے پہ ہے تو اتے چادرہ پڑھنا ہے پروانے گل سن لے ایس کتاب دے اتارن والے دی قسم میں تیرے نال دشمنی مقصود نہیں ہوں میں تے تیری خیر خی چاہنا وہاں اور ویکھی کیتے آج زندگی ایمیں نہ گوا کے ٹر جائیں ایمیں نہ رول کے ٹر جائیں تے کل قیامت نو پشتان دے علاوہ کو گل ہاتھ نہ آئے یوسف علیہ السلام آندے نے بی بی یہ تیرا رب ہے تے آندی ہے ہاں ہاں میرا رب ہے تے آندے نے منو کی آنی ہے آندی ہے کالت ہی تلک تے نبی یوسف آندے نے بی بی اے جڑا کم تو منو آنی ہے میں نہیں کر سکتا کالا معاذ اللہ